سامعین و ناظرین کرام، اج دا جیہڑا کلام اے، ایہدا موضوع اے کر بھلا تے ہووے بھلا۔ کر بھلا تے ہووے بھلا۔ ہاں جی، کر بھلا تے ہووے بھلا۔ برا بیجیں گا، برا وڈھنا ای۔ برا بیجیں گا تے برا وڈھنا ای۔ برا بیجیں گا، برا وڈھنا ای۔ برا بیجن بجان دا کی فائدہ؟ اوئے ہوئے ہوئے۔ برا بیجیں گا، برا وڈھنا ای، برا بیجن بجان دا کی فائدہ؟ کسے نال کر بھلا، تیرا ہووے بھلا۔ کسے نال کر بھلا، تیرا ہووے بھلا۔ ہنی بھلا کر کے جتاؤن دا کی فائدہ؟ ہاں جی۔ جیہڑا غیرت دی حدوں باہر ہووے، جیہڑا غیرت دی حدوں باہر ہووے، اوہدے نال ورتن ورتان دا کی فائدہ؟ خاندانی باحیا نال کرو شادی، ہاں جی۔ تینوں نسل اپنی گوان دا کی فائدہ؟ ہووے سگھڑ عورت بندے دی عزت ہوندی۔ ہاں جی۔ ہووے سگھڑ عورت بندے دی عزت ہوندی۔ گھر کھوتی لیاؤن دا کی فائدہ؟ نہ ای سور توں ہووے، نہ ای سیر توں ہووے، ایہہ مہراں کھان دا کی فائدہ؟ واہ واہ۔ نہ ای سور توں ہووے، نہ ای سیر توں ہووے، کی فائدہ؟ مٹھے پج لوکی جوٹھا کھا لیندے۔ ہاں جی، مٹھے پج لوکی جوٹھا کھا لیندے۔ ہاں جی۔ مٹھے پج لوکی جوٹھا کھا لیندے۔ اجیہا جوٹھا کھان دا کی فائدہ؟ گل سیانیاں دی پلے بنھ لئیے، پچھوں جھرن جھران دا کی فائدہ؟ گل سیانیاں دی پلے بنھ لئیے، پچھوں جھرن جھران دا سامعین کی فائدہ؟ نونہہ پتر جے اپنا ہووے لڑدا۔ ہاں جی۔ میاں صاحب، نونہہ پتر اپنا جے ہووے لڑدا، وکھ کر چھڈو، کل کلیان دا کی فائدہ؟ نونہہ پتر اپنا جے روے لڑدا، وکھ کر چھڈو، کل کلیان دا کی فائدہ؟ دھی پتر جدوں سانجھیاں کرے گلاں، متھا اوہناں نال لان دا کی فائدہ؟ واہ جی واہ، واہ۔ ہتھ نال زبان وی بند کر لو۔ ہاں جی۔ میاں صاحب، ہتھ نال زبان وی بند کر لو۔ اشرف پت لواؤن دا کی فائدہ؟ ہتھ نال زبان وی بند کر لو، اشرف پت لواؤن دا کی فائدہ؟ برا بولیں گا، برا سننا ای، برا سنن سنان دا کی فائدہ؟ واہ جی واہ۔ بڑی گل اے۔ برا بولیں گا، برا سننا ای، سچی گل اے۔ برا سنن سنان دا کی فائدہ؟ سدھے راہ جائیے کوئی نہیں پچھدا ای نہیں۔ ہاں جی، سدھے راہ جائیے تے کوئی پچھدا ای نہیں۔ پٹھے راہ تے جان دا کی فائدہ؟ جیہڑا اوکھے سوکھے ویلے کم آوے، اوہدے نال وگڑ وگڑان دا کی فائدہ؟ بڑی گل اے۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا اوکھے سوکھے ویلے کم آوے، اوہدے نال جیہڑا وگڑے، اوہدے وگڑ وگڑان دا کی فائدہ؟ انڈا کھاؤ، جیہڑا روے روز لبھدا۔ ہاں جی، انڈا کھاؤ۔ انڈا کھاؤ۔ جیہڑا روے روز لبھدا۔ روز لبھدا۔ تینوں مرغی کھان دا کی فائدہ؟ مرغی کھا لئی تے انڈیوں جواب اشرف۔ ہاں جی۔ مرغی کھا لئی تے انڈیوں جواب اشرف، فیر منہ پھسوان دا کی فائدہ؟ اکھیں ویکھ کے جیہڑا نہ ظلم روکے۔ اکھیں ویکھ کے جیہڑا اکرم صاحب، ہاں جی۔ اکھیں ویکھ کے جیہڑا نہ ظلم روکے، اس مردِ نادان دا کی فائدہ؟ غالب ہو جاوے حق تے جدوں باطل، ہاں جی۔ فیر تیغ چلان دا کی فائدہ؟ غالب ہو جاوے جدوں حق تے باطل، ہاں۔ فیر تیغ چلان دا کی فائدہ؟ جدوں سڑ کے گھر تباہ ہو جاوے، ہاں جی۔ فیر پانی پان دا کی فائدہ؟ ہائے ہائے۔ دوبارہ ہووے جی بابا جی، ایہہ بڑی۔ جدوں سڑ کے گھر تباہ ہو جائے، فیر پانی پان دا کی فائدہ؟ بھیک منگ لینی اس توں ہے بہتر، گیت مورکھ نال گان دا کی فائدہ؟ اس توں ہے بہت بہتر، گیت مورکھ نال گان دا کی فائدہ؟ جیہڑی لاہ کے گھروں ٹر جاوے۔ ہاں جی۔ میاں صاحب، جیہڑی لاہ کے گھروں ٹر جائے۔ جیہڑی لاہ کے گھروں ٹر جاوے، ہاں جی۔ اوہنوں فیر گھر لیاؤن دا کی فائدہ؟ کی فائدہ؟ غیرت واسطے بندے چڑھ جان سولی، ہاں جی۔ بے غیرتی نال جیون دا کی فائدہ؟ غیرت واسطے بندے چڑھ جان سولی، ہاں جی۔ بے غیرتی نال جیون دا کی فائدہ؟ نیکی کرو تے پٹھی جے پے جاندی۔ ہاں جی۔ اکرم صاحب، اج دا دور انج اے۔ ہاں جی۔ نیکی کرو تے پٹھی جے پے جاندی، تینوں نیکی کمان دا کی فائدہ؟ کی فائدہ؟ گھروں دے کے ویر پوا لینا، ہاں جی۔ تینوں دشمن بناؤن دا کی فائدہ؟ محفل وچ نہ کسے نوں کرو رسوا۔ اوئے ہوئے ہوئے۔ محفل وچ کسے نال رسوا نہیں کرنا۔ ہاں جی، کرنا چاہیدا۔ ہاں جی۔ محفل وچ نہ کسے نوں کرو رسوا، ہاں جی۔ تینوں دل دکھان دا کی فائدہ؟ ہر دل وچ رب دا گھر ہووے، گھر رب دا ڈھان دا کی فائدہ؟ ہر دل وچ رب دا۔ دوبارہ ہووے جی۔ محفل وچ نہ کسے نوں کرو رسوا۔ واہ۔ سامعین، ہاں جی۔ محفل وچ نہ کسے نوں کرو رسوا، تینوں تینوں دل دکھان دا کی فائدہ؟ ہر دل وچ رب دا گھر ہووے، گھر رب دا ڈھان دا کی فائدہ؟ واہ واہ۔ وڈا کیس تے وکیل کمزور کر کے۔ ہاں جی۔ کیس 302 دا ہووے تے 57 والا وکیل کر لئیے۔ ہاں جی۔ وڈا کیس وکیل کمزور کر کے، اشرف بعزتی کراؤن دا کی فائدہ؟ اس توں چنگا اے کیس چھڈ دینا، مال جان گواؤن دا کی فائدہ؟ چادر ویکھ کے پیر پسار اپنے۔ ہاں جی، چادر ویکھ کے پیر پسار پسار اپنے، تینوں لنگ لوہان دا کی فائدہ؟ قمیض چکو پیٹ اپنا ہووے ننگا۔ اوئے ہوئے۔ قمیض چکو پیٹ اپنا ہووے ننگا، اپنا بھرم گوان دا کی فائدہ؟ دانشمند لئی اشارہ ہے کافی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ جی واہ۔ دانشمند لئی۔ سامعین، دانشمند لئی کافی ہے۔ دانشمند لئی اشارہ ہے کافی۔ دانشمند لئی اشارہ ہے کافی۔ ڈنڈے نال سمجھان دا کی فائدہ؟ جیہڑا آپے میدان وچوں نس جاوے، اوہنوں ہور بھجان دا کی فائدہ؟ جیہڑا آپے میدان وچوں بھج جاوے، اوہنوں ہور بھجان دا کی فائدہ؟ دانشمند اگے گل کریے تے اوہ ونڈ کردا، بین سنڈھے اگے وجان دا کی فائدہ؟ اخیر کر دتی بابا جی۔ ہاں جی۔ ہاں جی۔ دانشمند اگے گل کریے اوہ ونڈ کردا، ہاں جی۔ بین سنڈھے اگے وجان دا کی فائدہ؟ سنڈھے سن کے سر ہلا دینا، ہاں جی۔ تینوں جھولی جوواں پاؤن دا کی فائدہ؟ اوئے ہوئے۔ تینوں جھولی جوواں پاؤن دا کی فائدہ؟ مسلمان قرآن نوں سن جھومدا اے۔ اوئے۔ سامعین، ہاں جی۔ مسلمان قرآن نوں سن جھومدا اے۔ جھومدا اے۔ جھومدا اے۔ جھومدا اے۔ ہاں جی۔ کافر نوں سناؤن دا کی فائدہ؟ اس تے جیہڑا وی عمل کرے اوہ ہدایت پاوے۔ ہاں جی۔ منکر نوں سمجھاؤن دا کی فائدہ؟ واہ جی واہ، واہ جی واہ، ماشاءاللہ۔ اس تے جیہڑا وی سنے۔ بابا جی، آخری فقرہ اک واری فیر ہو ذرا۔ مسلمان قرآن نوں سن جھومدا اے۔ ہاں جی۔ میاں صاحب، ہاں جی۔ مسلمان قرآن سن جھومدا اے۔ ہاں جی۔ کافر نوں سناؤن دا کی فائدہ؟ اس تے جیہڑا وی عمل کرے اوہ ہدایت پاوے۔ ہاں جی، بالکل۔ اس تے جیہڑا وی عمل کرے اوہ ہدایت پاوے۔ ہاں جی۔ منکر نوں سناؤن دا کی فائدہ؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لو جی، اج دی جناب ویڈیو دسنا جناب کمنٹ دے وچ کیسی لگی ہے۔ تے نویں ویڈیو ویکھن واسطے تسی اپنے چینل نوں، میرا پنڈ ببر نوں سبسکرائب وی کرنا تے شیئر وی کرنا تے لائک we کرنا۔ تے مہربانی جناب دوستاں دی، تسی ساڈا پروگرام ویہندے ہو تے بڑی مہربانی۔